اللهم قل لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذا الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزاقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وجل فرج آل محمد آل محمد ذات بلند الصلوات نعر تکبیر نعر رسالت کل ایمانی عبدالبا نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد تمام زندہ مردہ دشمنہ دلانت دو جہانہ دی سین دی قاتل دلانت جتنا جتنا ذہنہ دے وچ محمد مقام بلند دے کوشش کر کتنی بلند سلوات اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله قدم ٹر گیا ہے مالک امام حسین بادشاہ دی پاکم اپنے دربار وچ عبادت دی شمار فرماوے ایک یڈ ڈوین سیدہ دے میں گلہ دے وہدیاں گدال نہ گر تے گر گل جائش مر حیا اے سیدہ دے گونجا من دے سیدہ دے گجان دے ویج خیمیاں دے بچھ بے شک خنجار چلائے راج رن اکبر دا بابا شمر دے منت کر کے سیدہ دے زہرا آخری وین حسین دماغ
آدمدار اونجر ملے سید منت کے دیئے کمینہ دیہات کے حسین او بھیرا کن گئے جدے دوڑے مانا نے جدے جیدے دڑے لکھان دے داگنائے بوندے حسین دے مادم داروں ایک گال لئے دے ہویا گیا ہے جدہ شمار نے آکھیا سادگا دے گو تے آئے سجر حسین نویا دے تھلے خنجر دے کروڑ شاہ بدلے کی دمو پاسے دریا دے وادی علوے کے سیدہ دے سیدہ مراد ہے میں لٹنا ہے تیری بے